مومنٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کہاں، جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی۔ دعا ہے مرحوم میاں انصر عباس ان کے والد مرحوم اور میاں ظفر عباس مرحوم کے مولا درجات بلند فرمائے۔ جتنے مومن بیمار ہیں مولا شفا دے۔ میرے بھائی رضا عباس کی والدہ بیمار ہے، مولا شفا کلی عطا فرمائے۔ سیدنا کریم شہنشاہ مصائب مرقع درک نے ادب ذاکر پیر سید مرتضی عاشق آف لوٹے والا مسافر شام کو پرسا دیں گے۔ بابا جی کے بعد آخری شخصیت جناب شوکت رضا صاحب ممبر پہ پہنچ جائیں گے، اور بعد میں ماتمداری بھی ہے، انصر پارٹی نوخانی بھی کرے گی، قرآن دازی بھی ہوگی۔ جناب ذاکر پیر سید مرتضی عاشق آف لوٹے۔ ایک ایسی صلوات پڑھو جو حرم امام رضا جادہ۔ سب تو پہلے دعا ہے سید ہون دی حیثیت جتنے مومن ذکر پاک کی ترے ہو مالی ترے قبول فرما۔ بانیان دا صف ماتم وچھایا مالک اپنی بارگاہ قبول فرما۔ بانیان نے جتنے بزرگ دنیا تو ٹر گئے مالک درجات بلند فرما۔ جتنے مومن نیک حجات رکھ دیں مالک پورے فرما۔ جتنے مومن برزق مالک حق حلال رزق عطا فرما۔ اے لنگر نیازاں امام حسین دی عزاداری، امام حسین دے غم وچ رونا ہے، مجلساں شبیاں ماتم داری سبیلاں، اللہ تجن نسلیں چیویں جاری رکھے۔ ایک صلوات پڑھو تے پڑھو میں جیں تاری دھرتی تے عطا۔ اس مقام تے اس نگری میں پہلی دفعہ حاضر نہیں تھی آپ، جو میں جان دنا ہوں بے تواری دھرتی تے عطا کیا ہے۔ میں عرض کی تے ہکا صلوات پڑھو تے پڑھو میں جی میں اللہ تواری دھرتی تے عطا کی تھی۔ اجازت ہے سے تواری بھی ہے سے اکبر دا بابا دے گلیاں ٹر دیں، بازاریں ٹر دیں، چوکیں کھڑ دیں، سارے دوستان دے سامنے بانے، سارے دشمنان دے سامنے کھڑ دیں، لوگان دا بازو ہلا ہلا کیا دیں میں 14 دے منن والا، میں 14 نال محبت کرداں، میں 14 نال پیار کرداں۔ پہلی 70 اتنی محبت نال آکھن لگاں جو ہر مومن میرے حق کی دعا کر سی۔ اکبر دا بابا دے سارے دشمنیں کھڑ کے آدھے نا میں 14 نال محبت کرداں، میں 14 نال پیار کرداں۔ اکبر دا بابا دے مومن تو سوچ نہیں سنگدا اساں 14 تیرے نال کتنا پیار کرداں۔ مہربان اللہ تو کربلا گھن ونے 50 سال دی زندگی، 100 سال دی زندگی، جائز تو زیادہ زندگی، جتنا بھی بندہ جی گھنے انجام موت ہے۔ اس زندگی دے سفر دے وچ لکھاں مشکل وقت، لکھاں پریشانیاں انسان دی زندگی چ راندیاں۔ مثال بابا کہیں کنوں رزق کوئی نہیں، کہیں کنوں رزق ہے تا اولاد کوئی نہیں،
کہیں کنو اولاد تا رزق کوئی نہیں، کہیں کنو رزق ہی ہے اولاد ہی ہے، کہیں کنو ہیک ٹائم دے کھاون دا کوئی نہیں، تے کہیں دا دسترخوان بھرا پائے تے ڈاکٹر آ دیتے ہیں ہیک نہیں کھاونی۔ این زندگی دے سفر دے وچ لکھاں مشکل وقت لکھاں پریشانیاں انسان دی زندگی چراندیاں۔ اکبر دا بابا دے جے ساڈے منن والے کوئی زندگی دے وچ مشکل وقت آ گئی، کہیں دنیا دار کو اپنا مشکل وقت نہ رساویں، او دنیا تے تیری مذاق بنا گھنسی، تیری اندے بغیر نہیں نبدی، اندی تیرے بغیر نہیں نبدی، تو اندہ لگ دائیں او تیرا لگ دائے، لیکن دنیا دار کو اپنا مشکل وقت نہ رساویں۔ اکبر دا بابا دے جے ساڈے منن والے کوئی زندگی دے وچ مشکل وقت آ گئی، تنہائی چ مصلی وچھاویں، اللہ دے دربار سر جھکاویں، سڈے اسا 14 کون تیرے سڈن دی دیر ہے، ساڈے آون دی دیر کو ساتھ ساتھ نال دعا کیتی ہے جو اللہ تو کو کربلا کھنونے۔ ایک گل ذہن چ رکھا ہے، کربلا بندہ پیسہ نال نہیں ویندا، کربلا بندہ نیت نال ویندا۔ اکبر دا بابا دے جڑا مومن سدھی نیت نال ارادہ کر گنے جو میں کربلا ونجنے، اندے دلی تڑپ ہوئے، اندے دلی چ بے چینی ہوئے، اکبر دا بابا دے کہیں مجبوری دی وجہ تو او جتنا عرصہ کربلا لیٹ آسی میں حسین روزانہ زوار دا راہ دے دا۔ جنہاں کربلا پہنچے 12 میل مربع سفر کر کے میں حسین دوئے ہاتھ متھے تراک کے اندہ سلام کرداں۔ گل مکی نہیں، اکبر دا بابا دے جتنے دی کربلا راوے ہو میرا مہمان ہے، میں حسین اندہ میزبان۔ ایسی گل سناونا چاہنا جتھا یاد آسی اتھا یک وس پوسی۔ اکبر دا بابا دے بھامیں کربلا شہر دے اندر راوے، بھامیں کربلا شہر دے بہر راوے، جتنے دیوں کربلا راوے جن رات ڈھل ویندیے ہر کوئی سمندے اندے لگ دے سمندن تے میں حسین اڑداں، ہر زوار دے کمرے چوان کے دے داں کتھیں میرے اکبر دے شہری چے بکھا تا نہیں سمگیا۔ اللہ انہا یاد جنہ ہائٹ کی تھی علی کی دھی راست کتھیں میرے پتر دے شہری چے کو کہیں جھنک تا نہیں دیتی، کتھیں میرے اکبر دے شہری چی کو تکلیف تا نہیں پہنچی۔ حکم دیتے نے میں پڑھنا ہوئے جو بانیان دے طرفوں حکم ہے میرے بھائیان دے طرفوں، لیکن سوال کردہ تو شہزاداران تے تواری اکھ وستی کو دیکھ کے میری اپڑی اکھ وس پئی، یہ ہاتھ بدی کھڑا اللہ واسطے رساؤ جیڑی کربلا دے وچ حسین کہ زوار دی تکلیف برداشت نہیں کر سکتا، اللہ جانے پتر دی برچی کی میں برداشت۔ جوانی ہو بھینم نصیب ہوئے رج جوانی مارے جوانی ہوئی۔ حکم دیتے نے جو ساکو حسین دے سونے بچڑے دی برات سنا، پہلی 70 مصائب دی آکھاں باو جی حسین دا اکبر اس دنیا تے آیا،
کھوپیاں پا لیا برکیں جو کہیں بد نظر دی نظر نہ لگے حسین فرمیندے عالیہ بھیڑے میرے نانے دی شبی دی لوگ زیارت کر دیں میرے اکبر چہرے تے پاتن برکے لوگ چہرے دی زیارت کی میں کرسی بھیرا لے پاس دے کیا دی گھبراؤ نہیں عبادت دری ہے جمعے دری میرا اکبر منہ تو برکے ٹیسی لوگ محمد دی شبی سمجھ کے میرے پتر دی زیارت کرے سی ڈا محرم کربلا دے میدان شہزاد الاکبر اگر منہ تو برکے ٹہین تا جمعے دری ہے گل چلی مدینہ شہری جدو جا محمد اس دنیا تے آ گئے قدردان علاقے دے لوگو لفظاں دی قدر کر دے ہو گل چلدی جہائے کریں تو گل پہنچی حلب شہر ویرون حلب دا ایک تاجر ہے تاریخ آلے نا لکھ دن زید ان دا پتر کوئی نہیں دی ہکا دیئے ان دی دھی دی عمر لکھ دن 3 سال ان دا نا لکھ دن ختیجہ زہد روایت کریں دے جنہ دی میری دھی اس دنیا تے آئی میری دھی 2 کام کر دی ایک اللہ دی عبادت کر دی آئی بیا شام دے ٹائم میری دھی تنہائی چ بیٹھ کے بون رون دی آئی باجی بندے کنو دولت زیادہ ہوئے تو دنیاوی شوق بندے بلند رکھ دن اے حلب دبوں وڈا تاجر ایک دنیا دے کہیں کم نال کہیں چیز نال بیرون محبت کوئی نہیں ایک ہیچ چیز نال محبت ہے یہ کیڑی چیز ہے کہیں بندے دا چہرہ وکھیا اگر ایک بندہ پسند آویں اس بندے دی تصویر بنے دا گل پہنچی جائے تک تاریخ لکھ دن 300 اٹھ مال و دولت دا لڑکے زہد مدینے پہنچا اکبر دی زیارت کرن واسطے جیدی مدینے اونی وار جمعے دا دیئی شہزاد الاکبر منہ تو برکے ٹہن لوگ محمد دی شبی سمجھ کے اکبر دی زیارت کر دے رہے ہیں زہد تر اکبر دے منہ دو لے دا رہے ہیں زیارت کرن دے بعد زید شہزاد الاکبر دی سفید کپڑے تے تصویر بنائی اس طریقے نال تصویر ہاں نہ لئی دوئے ہاتھ اپنے تصویر دے ہوتے رکھے ہوتا جیتا حسین بادشاہ بیٹھیں قدمہ تے ہاتھ رکھ کے دھیمے لے جنال کھڑا دے مولا ٹورا حلا بچواں پہنچا مدینے ہاں ایک حسرت میری پوری ہو گئی ایک حسرت میری بقائی حسین بادشاہ فرمیندے کیڑی حسرت پوری ہو گئی آدھے مولا ویکھو میں تورے پتر دی تصویر بنائی حسین بادشاہ فرمیندے ٹورا حلا بچوئیں پہنچا مدینے ہیں زیارت کر کے دی آئی تصویر بنا ون دا کوئی مقصد آدھے مولا تیری امامت دی قسم میں جدان دا توڑا اکبر اس دنیا تے آئے گل پہنچی حلب شہر حلب دے جوان بزرگ امیر سب تو زیادہ غریب چاندیں جو سا اکبر دی زیارت کروں مولا جڑے تو دے امیر لوگ ان وہ خرچ کر کے تیرے پتر دی زیارت کرنا دے پہن جڑے اتھو دے غریب لوگ انواع نہیں سندے جڑا مومن اجن تک ہے نہیں کر سنگا آدھے مولا تیرے پتر دی تصویر کی دیوے نا اے لیسا حلب دے مین چاہو کیسا بھلا انہیں علی دی راضی ہوئی حلب دے غریب آکے تورے پتر دی زیارت کر سن تورے دکھے پاس علی ماں میرے حق کی دعا کر سن مولا ہی حسرت میری پوری ہو گئی ہی حسرت میری بقایا مولا کہیں تاریخ چ نہیں ملدا تو ہاڑے دروازے تے کوئی سوال آیا ہوئے وہ کو منگن دڑا آیا ہوئے پاندی کر آئے ہوئے تو خالی وال گیا ہوئے آدھے مولا میں پاند لمبا کیتے میرے دل دی حسرت ہے میرے دل دی خیش ہے
لاہور دی ملکہ طاقت دے میں جرت دے میں میری سین اپنی عظمت دا واسطہ ہی ان لفظ اتنا اثر عطا کریں میں دھرتی تے اتنے درد نہ سمجھاواں جو ہر ازادار دے منہ چ میں ہے دی آواز سن گے نا بابا جی اکھاں کی تے نسبان ہاتھ پین دے کم دے ہاتھ قدمہ تے رکھ کے دھیمے لہجے نال بیٹھا دے مولا میرا پتر کوئی نہیں میری ہکا دھی ہے مولا جے ناراض نہ تھی میں تو اون دھی دا رشتہ میں تیرے اکبر نال کرنا چاہتا یہ تیری عطا ہے یہ تیری دھرتی تے کو وکھری عطا ہے بھیڑ تے بھرا دی جوانی ہوئی رشتہ دا نام ہے میں کو تواڈی لڑ دی ہن دی قسم انعامات میں دے ہاتھ دی قسم عباس دے علم دی قسم رشتہ دا نام ہے روایت دی ملدے اکبر دے بابے تے کرسی چھٹی ہے ایویں دویا سر تے رکھ کے نا کربلا لے پاسے منہ کر کے ہکو وین کیتے ہائے او میرا جوان بچڑا جتنے بھی زیارتی آئے ہم نا حسین نہ وین سن کے نہ دے وین بلند تھی گئے انہ حکمہ کو گل آگی دا ایندہ جسم کمر لگیا مکمل ایک گھبرا گیا پریشان تھی گیا انہوں ان جسم کم دے ہاتھ بن گیا دے مولا میں معافی مانگنا ہوں مولا نہ رو نا مولا میں اپنا خالی ونجن برداشت کرے سا مولا میں تو رومن برداشت نہیں کر سکتا مولا اتنا میں بھی جاننا نوکران تے سرداران دے رشتان دا جوڑ نہیں ہووے شیعت ہے نہ کرے حسین فرمین دے زید رنہ ہی وجہ تو نہ حسین ہو کے وعدہ پیا کردہ اگر میرے اکبر دی شادی ہوئی تا ہو سی تیری دھینا جنہاں سمجھے انہوں دے وین بلند ہو گئے جنہاں سمجھے انہوں ماتم کر چھوڑے جوانی ہوئی جوانی ہوئی جوانی ہوئی جوانی ہوئی اگر میرے اکبر دی شادی ہوئی تا ہو سی تیری دھی نال آدھے مولا کیڑا دی ہو سی او کیڑی خوش گھڑی ہو سی او کیڑا ٹائم ہو سی جدہ اکبر دی برات میرے گھر آسی ای پاک ممبر تے کو میں پہلی مجلس نہیں پڑھ دا پیا میں تو دے سامنے محرم پڑھ گیا میں سید دی دو گلان دی مجبوری ہے اپنی پوری زندگی دے وچ میری پہلی مجبوری اس پاک ممبر تے میں کرے سید آدھی اندہ نہ نہیں چاہیا میری اتنی اوقات کوئی نہیں میری دوجی مجبوری اس پاک ممبر تے میں کرے مومن دی اکھ دی زمان دینے چاہیے میں تیرے اکھ دا زامن کوئی نہ اکھ دا زامن ذاکر نہیں اکھ دی زامن پردے دے اندر ہی بیٹھی سیدہ اتنی زمانہ چاہنا مومن دے دلی چے قبر حسین اگر حسین دا وعدہ سن کے ازادار دے جگر چوہائے دی آواز نہ نکلے نا تا شام علی بی بی کنو بہ کے پنہ کیوں ہے آدھے مولا کیڑا دیو سی جنہ اکبر دی برات میرے گھر آسی سید ٹھڈا سا بھر کے آدھے 61 ہجری دیکھو حسین نے اکبر دا واسطے حسین دا وعدہ سنے بیرون سید آدھے 61 ہجری جمعہ دا دی 17 ربیع الاول پہلا ٹائم میں ہاں سچی ماں دا سچا پتر لوگ میں کو سنے دن حسین حسین ہو کے تیرے نال وعدہ کرے نا 17 دے پہلے ٹائم میرا اکبر جیلا ہویا تائیں تیرے شہر آسی میرا پتر سانتے ہویا تائیں تیرے شہر میں تاکہ تھکے بیٹھے ہو سب اللہ علی دی دھی راضی ہوئی جوانی ہوئی جوانی ہوئی امامت والی زبان سمجھ نہیں سنگا وین کرنا بابا جی امامت والی زبان سمجھ نہیں سنگا اکبر دی موت سہوننا فقط حسین بادشاہ دا کمل امامہ جاننا جڑی محبت رکھ کے کھڑا اگر اکبر دی موت رسے موقع تمہر بنجے 360 مدینے دے غریب لوگوں تقسیم کیتے سے گھنو اکبر دی جتی دا صدقہ 3 دی رہا 3 دیں تو بعد مدینے سے سارے سیدہ کو ملا آخر تے امام سجاد ملن لگے سیدہ دے چاچا میں تے کوئی نہیں ملنا میں تو گزارا مدینے شہر دے بیر مل سکتا مدینے شہر دے بیر من کے میرے امام قدم روکن اتھو اگاں زید روایت کریں دے میں ڈٹھے میرے امام سر تو ماما لگے
زیدہ دے میں سوچن لگی ہوں آدھے امامے دے بارے سوچیں کھڑا میں ڈٹھے اوہ امامہ میرے امام کھولنا شروع کیتے زیدہ دے کھولن دے بارے سوچیں کھڑا میں ڈٹھے میرے امام اپنے دوئیں ہاتھ بننے شروع کیتے جیڑا موہ میں رجن تک ہائے نہیں کر سنگا آدھے ہتھاں دے بارے سوچیں کھڑا میرے امام کمر جھکاونی شروع کی دیئے آدھے کمر دے بارے سوچیں کھڑا دوئیں ہاتھ متھے تراکے آدھا کھڑے چاچا میں سلام کریں نا میرا لہجہ پکا شاباش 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 نوار سلام نوار جواب ختم وطن پہنچا پہلا قدم گھر دے اندر رکھے سے 5 دیاں دا سفر ہوئے نا بھیجن میں آدھنا نا 5 دیاں دا نہ ہوئے تے 5 گھنٹیں دو بندہ سفرو گھر والے گھر دے بھی جتنے رشتے موجود ہوندے نا اگر بندہ خوش ہوئے تائیں انہاں پورے گھر کو پتہ لگ ویندے اللہ نہ کرے بندہ پریشان ہوئے تائیں پورے گھر کو پتہ چل ویندے یہ پہلا قدم گھر دے اندر رکھے ان دی بیوی اگاں وات کے اندے چہرے تو دیکھ کے آدھی آج تو بڑا خوش نظر آنے لگتا ہی میں تجارت جو بہوں ڈھیر نفع لی آئی زہدہ دے قیامت تک اتھو بڑا نفع ڈھیر نہ کولی حیران ہو کے آدھے اوکی میں آدھے مدینے لے سیاہ جان دی آدھے میں کی میں نان جان دی 3 سال میں علی دیاں دی نوکری کی تھی 3 سال میں امام سجاد دیاں لینا صاف کی تھی آدھے اچھا تو اون گھر دی کنیزیں اتنا لے کے آدھے الحمدللہ شکر ہے ان دی ذات دار میں اسے گھر دی کنیزیں آدھے اچھا اون گھر دی کنیزیں نا تو اپنی خوشی تے کنٹرول کریں میں تے کو بہت وڈی مبارک دیونا چاہنا میں اپنی دھی دا رشتہ حسین دے اکبر نال طے ایک قبر حسین تے میرے ہاتھے اگر توڑی کشامت پیا کریں ہوں میں کو مولا اگلا ساہ نہ گھنن دے میں جاننا توڑی دھرتی تے سیداد احترام ہے اے عمل اللہ تو جا نسلیں جاری رکھے ای 70 تے میں کو پتہ لگ ویسی تیری دھرتی تے کتنا احترام ہے سیداد دا زیدہ دے میری غربت تو چاہ کے میرے بخت تک تین جو منگے میں تے کو دیتے آج پہلی بار میں منگنا میں کو خالی نہ والا میں زہد دی عورت دا دی آج میں بہت خوش ہاں تو سا جو منگشوں میں دے ساں زہدہ دے منگ دا یو کو جاں آج دے بعد میرے اور اپنے رشتہ داراں کو منع کر دے ساڑی دھی دے متھے کوئی نہ لگے اگے ساڑی دھی ہونے مدینے آجا سیدہ دی امانت شاباش یہ عطا ہے تاری دھرتی تے ہی ویلے مٹی تے وہ کروں گا جوانی ہوگی آج ہی دیکھو جی تا شیعہ دا ہولڈ ہوئے شیعہ زیادہ ہوئے اسو تا مین چوکاں تے علم نصب کر دیں ایمیں گالے اسے چوک دا تو اندازہ چکرو میں اتھے بھی علم نصب ہے یہ حلب دا بہت بڑا تاجر ہے یہ حلب دے مین چوک کی شہزادے دا تصویر لئی اتنے سونا جو حجر بنوے ان دے 4 دروازے رکھے نے اتنے 4 نوکر کھڑے نے آخری 70 تے وین شروع سب تو زیادہ حلب دے چھوٹے چھوٹے بچے ایک دن نہیں بابا روزانہ شام دے ٹائم جلوس بناوے نا اتھا میں نا جتنے شہزادے دی تصویر لگی ہے بچے آ کے اپنے حصے دا چراغ جلاوے نا تاریخ والے بچے دا نام لکھ دین عبداللہ بیاں بچوں کو بڑی ویرون محبت ہے لیکن عبداللہ کو کوئی وکری محبت ہے ان دی محبت دی وجہ تو این دے کنو دعا منگاوے نا بے بچے آمین آکھنا لفظ دی قدر کیتی نے ان لفظ دی قدر ضرور کرے عبداللہ کیڑی دعا منگاوے یا تصویر والے پاس دے کے آکھے میرا اللہ تیک واسطے حسین دی ماں دے خالی ولن دا ساکو اتنے تک موت نہ دے میں جتنے تک این برے دی برات اکھی نہ دے جوانی ہوگی بھیڑن نصیب سیدہ ایتا نہیں آگ سنگدہ تیرے مہمان کوئی تیرے مہمان کوئی نہ تیری دھرتی تے میں وطن لتنی حج رکھ دا 15 دفعہ دا بھین تے بھرا دا زبارا یہ ہاتھ بدی کھانا این ٹائم رات دے ہاتھ بن کے کھڑے ہو بیٹھے ہو گلیاں چ موجود ہو جتھا جتھا موجود ہو میں نہیں جاندہ چوڑا جاندن تے کوئی شہزادے دے اوکھے لان دا واسطے اگر پہلے وین تے روون نہ ہوئے اتنی ہائے کریں تیری ہائے دی آواز قریب والا مومن سڑ گنے
بابا جی اتنی انتظار انہوں اکبر دے بابے تو لٹ پائے گئی تھوڑے منجا ہے کہ لٹ پڑا 28 رجب اکبر دی برات مدینے ٹوئی میں ذات سیدہ میں پردرانا مراتیاں دا اتنا رشوت اکبر سکی بین وعد لایا تری محمد ججات کوئی نہیں سیدہ جھولی چاہ کے دعا پہ کرنا جوان دعا منگی کرو بھرا پردیس پیا ویدہ ہوئے بین بھرا ترونا نہ لیتے اکبر بین دے محمد دے نارونے بین محمد تُنے کیا دے تو نہ دو میں لتی میں دیا آج اکبر محمد دنا پہلان دی میں دلی چڑی جن تو گئی اکبر دی برات مدینے ٹوئی مکے پہنچی عرض الہائی نو اکبر دی برات مکے ٹوئی دو محرم نو کربلا پہنچی میں سید ہوں میں تلے مجائی تو آگے پھر تو سنسکت میں سننے میں پڑھنا دی کوئی نہ عدب دی دھر دی ہے جی عدب دی قدر کرے تا میں ایویں پڑھنا نہ چھوئی دی دیگر کو براتیاں را اتنا راشوت ہے کانی پانی پی در ہے اکبر دیو بھیڑا تسیا رہ گئے کانی پانی پی در ہے اکبر دچیا مہینہ دویر حوصلہ کرے جناب حوصلہ نہ ستویں داری اٹھویں داری بابا جی امیران دیاں شادیاں رائے زیادہ غریبان دیاں شادیاں رائے تھوڑا اکبر دی جو شادیاں براتیاں دراش بدنائی نہ کوئی نہ بولو میرے نال جڑے کدیاں جوان بیٹھو بدنائی دواتے لاوے 30,000 فوج دست آگے ہر کے سنے اکبر دے بابے سنے واتے لاوے 20,000 فوج آگئی ہر کے سنے اکبر دے بابے سنے واتے لاوے 3,000 فوج دست آگے جڑے مومن دی منت کی دیا تھے جانتا کو ہے نہیں کر سکا 3,000 دن میں حسین آجی حالیہ بھینا میں خود اللہ بھین بھلا دے گلج پا کے دے 3,000 فوج روننے 20,000 فوج روننے آئی دا 3,000 فوج روندہ کیوں ہے بھین دے گلج پا کے دے گل آئی 3,000 فوج جو میرے اکبر رکھا دے لاغے بھین بھلا دے گلج پا کے دے حسین میں اکبر کو سانگا واسطے جیدہ ہاتھ نہ لے یہ اکبر کا صدقہ تھوڑا میں اندواز بدھا گئی ناوی داری نحوی دیرات اور خیرات بزرگ میرے سامنے موجود بیٹھے میری گوئی جیسا بزرگ ذاکر پڑھ دینے دی اور خیرات حسین جیسا بیر چار سندھ زیمی دی جنہیں کلیاں جوان بیٹھو ترے سے دوین کرن لگا ناوی دیرات نوی اتری بھیڑا تولا کیا جن حسین سارے اکبر کو آکران سناوے سیدہ نے میں نہ سونا بجلا اجان سنا اکبر آکے اللہ اکبر علی دیا دے مایا قرآن بند کرا میرے اکبر دی آخری ہزار اوری جڑ بجنا ہے میرے بلے دل ڈبا بجنی ہے داویں دری چڑھ پیو کربلا دے میدان چو اچھا بابا میں نو کروں جتنے بار رکھو میں اتنے بار پڑھا دے سیدہ تو بھی سیدہ ایک باری بہن بات سنا اکبر آکے اللہ اکبر علی دی دھی دی چادر نلیا دے مایا قرآن بند کرو میرے اکبر دی آخری ہزار اوڑی جڑ بلنے میرے بلنے دل ڈبائے بلنی ہے جماعتی ہوئی کربلا دے میدان سیدات جو پہلا صحیح سیدات اکبر جے کو برچی لگی تھی علی دیاں دیاں پتھران دا ماتم کی تے مرنا مارا گیا
مہمان مارے گئے سارے 17 چھڑے نہ پیاں حسین مارا گیا باو جی پتر دی شادی ہوئے پیو دی حسرت امیر ہے حسرت ایک غریب ہے حسرت ایک کیڑی حسرت ہوندی ہے پہلی حسرت ہوندی ہے میں سونا لباس پاؤں دوجی حسرت ہوندی ہے کہ سونی سواری تے سفر کرنا کہندہ دل لکھے تا سید سمجھ کے معاف چکریں اکبر دی شادی ہے حسین دی سواری ہے نیزے دی چونج ہونڈے سان لیکن کتنے ہاتھ ہیں جنہیں اللہ بڑھائے بھی اکبر دے ماتم واسطے سید آدھا کتنے آنکھیں جنہیں بڑھے بھی اکبر دے غم واسطے باوری اکبر دی براد سوکھی نہیں دوئی کتنے 3 گھنٹے کتنے 4 گھنٹے کتنے 5 گھنٹے ان کی یہ موڑے دی ترتائے دی جو بھردہ دی چلے دی لاندھوی دی چلے انہوں حلہ در سین سجائے جو اکبر دی براد ہونے بچے انتظارے چین جو اکبر دی براد ہونے جوان انتظارے چین جو اکبر دی براد ہونے 17 دا پہلا دین جو اکبر دی براد ہلاک شہر پہنچے جو کڑیا جوان بیٹھے ہو اور جوانوں اکبر دی سان اتار کیے جتا اکبر دی تصویر لگی ہوئی ہے زید نوکر جو اکبر نے چہرے دلیا پئی ہے اتھائے جتا زید بیٹھا دے پستر چھوڑ جانتے لوٹ میں گئی آدھے اڑے دیکھ بجرا سان دسوا ہنسا پھیڑا کرسی ہوئے اب بھی وہ کرسی ہوئے کدے لکھنا ہوئی جگ میں پہلے لاؤ یاد زیدی میں ہے جنہیں تھی گلے پاس پڑی آنے اتھائے جتا سجاد رکھ نہ روزہ دویت مدد کیا دے کے دی میرا سلام ہوئی آدھے جاتے میرا بھی سلام ہوئی آدھے اللہ مردو سجا دے کمار کیوں کھو گئی ہے رات کی مدنوں نے مٹی دبائے کیا دبے تھے میں کھول اللہ میری اکبر کمار آدھے راڑ کی آئی میرا تھی آئی جمال دبا آدھے ربار دی پیشی حسن لال ایسان ٹھیک کر حوصلہ کر پھیڑا کو نصیب ہوئے ایک قبر حسین تے میرا ہاتھ غازی دا علم گواہ باوجی ہر جاتے وین نہ پڑھدا جدہ ایویں گریہ ہوئے تدہ وین پڑھدا میری زمانی میں دوانا سنے انہیں ماتم کیتا ہے میری امامت بھیڑا سنے انہیں میں بلند کیتے سجاد دی زبانی زین سنے آجے اللہ مان تو سجا دے میں کڑا سائل سامنے لکسر کہتے سیدہ دے میرے بابے دے جڑا گھوڑے دی کرنے نالے کہتے سیدہ دے میرے چاچے دے زید مٹی دبات ہے ہاتھ بن جانے اللہ بات نسا اے سار کہنا اے ساگو دے جیدی ہون مسئلہ دی پئی ہے اے تے بسدہ سیدہ ایک وین پڑھدا میں جاننا جڑے وین دے لوگ عاشقین جڑے وین دے ماتم کرنا چاہنے جڑے زہد کو پاگل گنے اکبر در سارے بھئی تھوڑا ساؤنڈ ٹھیک کر جڑے زہد کو پاگل گنے اکبر در سارے اکبر دی سان تلے آکے زہد جھولی بدھا کے وین کی کہ وین سنی منا رو کے آدھا کھڑے جیلا سونا ساری ہے سانگوٹے ہی سار پویا پلے میں کو لگدا ہے پائے لٹ گئی ہے وان دھی کویا پرکھے دا حوصلہ حوصلہ بابا جی جڑا مومن جنگ کرو نہیں سکا جڑا مومن ہاتھ رکھ دے تے ماتم کر نہیں سکا جڑا مومن ہاتھ رکھ دے تے جنگ وسیع ہوئی نہیں زید ڈونڈا گھر والے پاسے دوئے زید جڑا دروازے تے کھڑی ہے زید منہ تے ماتم کر جا دے مانگ دعا میں مر بنیا آدھی اللہ مانے اکبر دی بلا توڑے تو مرن دی دعا جو بنے زید منہ تے ماتم کر کے آدھا کھڑے او جیدی میں تصویر بنائی ہے اردی ماں بازار جو او تیری دید ہاتھ
کھڑی ہے قدمہ دے ہاتھ کے دے بیوی بچی کون ہے جن رخسار لکھمی بیوی آنے میں نہیں ہے آنے میں رخسار لکھمی کیوں ہے بیوی رو کے آنی ہے او میری دی کو شکر مرے ڈالا ہے یہ بگھوڑیا نال بھاجے نا او میری دی کو شکر مرے حوصلہ بابا نوکرہ حوصلے لال بابا دلی جیتی جا رہی ہے تو ہاتھ نے بل چلو آخری ویڑ کی دی وجہ آخری ویڑ کی دی وجہ زندگی نہ نہیں بتا آخری ویڑ کی دی وجہ انہیں قدمہ دے ہاتھ رہا گیا دے بی بی اسائی دے بادشاہ ہے آدھا اللہ دا شہر سالم مبروز ہے جنہاں گلیاں بازاریں جرونے جنہاں گھر میں بھیجا توڑنے آدھا اللہ دا شہر سالم مبروز ہے انہاں لوگاں دا نام دسا جنہاں لوگاں تیری حالت بڑھائی ہے تیری آنکھی دے سامنے سبت رکھ رسو بی بی مٹی دے کھان کے آئی ہے او میں کہندہ نہ چلا میں کو ہر کوئی پتھر مارے گا میں کہندہ دعا ہے میاں انصر عباس مرحوم اور میاں جہانگیر مرحوم کے مولا درجات بلند فرمائے اور شوکت صاحب چونکہ عمر پہ پہنچ گئے بعد میں ماتمداری بھی ہے حاجی انصر پارٹی نواخانی کرے گی 5 رجب کا ایک اعلان ہے میں پہلے بھی کر چکا ہوں پارے شاہ محلہ ملانگ نصر کے گھر مجلس عذاب بھی ہے ماتمداری بھی تابوت بھی برآمد ہوگا چونکہ ایک بچہ ہے چھوٹا سا تو صرف ایک دوڑا ایک بند پڑی میرا حضر الوال سویر دا بیٹھا بچہ ہے صلوات پر محمد وال محمد نعرہ تکبیر خالق کائنات دا نام بلند ہے بابا سے بلند بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت پاک سید عادت شماعت لعنت صلوات پر محمد وال محمد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ لگی رہنا آ گئے سوال شروع ہو گئے تیرے سیڑ فضا سے نا وہ مسکرا کے پاس ہو بن جائیں گے لگی رہنا اندر بی بی اسی دوڑے نا مخاطب ہاں تو یہ ساتھ دوڑ لے دے نہیں ایک دو کسی نے انہیں جس لئے کہیں بار تقرار کی تھا نا اس نے سیڑ فضا مخاطب کو گل کر کی تھی میری امداد کی تے سردار میری امداد کی تے سرداروں دے کی ذمہ داران چاہے ذمہ واریان دے کی بسم اللہ میری امداد کی تے میری امداد کی تے
साडे डेंदे नहीं तू साडे डेंदे नहीं पूरा सर फिजाम खुद को कल करी जीती है मैं हाँ सैयदा दी नौकर मैं ना बोला मेरी मर्जी मैं हाँ सैयदा दी नौकर मैं ना बोला मेरी मर्जी मैं सैयदा दी नौकर मैं ना बोला मेरी मर्जी ਤੁਹਾਡਾ ਸਰਦਾਰ ਮੇਰੇ ਸਰਦਾਰਾਂ ਦਾ ਹੈ ਦਰਦੀ ਅੱਜ ਜਨਤਾਂ ਦੇ ਵਾਲੀ ਵਾਰੀਆਂ ਦੇ ਵੇਖੀ ਮੇਰੀ ਮਿਲ ਕੇ ਬੋਲੋ ਬਸ फजाइल ड्यूटी खत्म चंद जुमले में सहाबा पढ़ना चाहना जहाँ तवज्जो की थी तड़ी मड़ी बात होगा सी ज़ीन तुला बैठे सबरदारम सर से दे रखा है ऐ दो कमीना है नींद का बड़ा है 70 कदम तो बैंड दी खड़ी आई आंधी है जालिम मार मेरा तो साबो है इस कमीने कोई गल नहीं मनी खंडू दीदार थला इमाम हुसैन ने कदम भवाई दीद पासड़े के अंदर नाम लिखा तू क्या कर लिया नाम दे जख्म दुखा मैं तो यूं वेलेदा मार गया मेरे दा लुटिया से शिमार रिदा चलो बच्चे का दिल राजी हो गया मदद सामाइन दुआ आखिर की तरह मुसाफिर शाम को फुर्सत देंगे सुल्तान शुरा उस्ताद शुरा उन्नीस दौरा शहंशाह फजल साहब जनाब शौकत रजा साहब ऑफ मुल्तान और हाजी अंसराबाद पार्टी लाहौर वाली फुर्सत पड़ेगी बाद में कुरानदाजी है ये एक शनाख्ती कार्ड है क्योंकि बंदा दूर का खाने वाल से समर अब्बास बल्द सफीर से है ये कार्ड मेरे पास है अगर कोई आ जाए तो ठीक उधर मैं इंशाल्लाह पहुंचाऊंगा जनाब शौकत रजा साहब दुआ आखिर की तरह मुसाफिर शाम को फुर्सत दे